عزیزان من جڑے سید دا قافلہ مکہ مکرمہ تو کربلا جا رہا وے ادھر دوستا 9 ذوالحج ادھر دوستا عرض کردہ پیا میں امام مسلم بن عقیل دا قافلہ کربلا تو کوفے پہنچ چکے ذرا سنیا جے تیان نال جدو دوستا 18,000 کوفی دا خط آیا ادھر 70,000 کوفیاں نے مسجد دے اندر امام دے نال ساتھ دین دا مرنجین دا اعلان کیتا ہے جڑے والے نواسا رسول دا قافلہ ادھر مکہ مکرمہ تو چلنا ہی ادھر دوستا جی ویکھیا امام مسلم نہیں لوگ امام دا ساتھ دین واسطے تیار نہیں لوکاں نے کیا کہو ساڈے گھر تہاڈی دعوت ہے دعوت دا تنام ہے آؤ میرے گھر اندر کھانے دی دعوت آ جاؤ نا تحفے تحاب مل رہے نے ہدیے مل رہے نے جلے امام نے تحفے قبول کیتے نہیں آقا خط لکھ دو کوفے دے حالات سازگار نہیں جلے دوستا خط لکھ آوے آقا جلدی آ جاؤ کوفے دے حالات سازگار نہیں ادھروں خط چلے آوے ادھر ابن زیاد آیا کون ہے جڑا نبی دی آل دی بیعت کرے گا او دے بچے یتیم کر دواں گا جڑا ملک دے اندر عرض کردہ پیا لفظ سنیا جے ابن زیاد گورنر بن کے آیا اور صحابی رسول مزول ہو گئے نہیں جلے قافلہ مکہ مکرمہ تو چلے آیا وے ادھر خط حسین تک پہنچدا پیا وے ادھر دوستا بغاوت ہو گئی ہے ابن زیاد دے سامنے کوفیاں نو چاہیے دی سب کچھ جاندہ تے جائے پر حضور دی آل دا ساتھ نہ چھڑ دے مگر لوگوں آندے نے نیچان دی اشنائی کھولو فیض کسے نہ پایا ہو کی کرتے انگور چڑھایا ہر گچھا زہمایا او بہتے یار پیارے ہوندے تے کچھ ہوندے نمک حرامی او کنڈی پچھے او گلاں کر دے ویرا لفظ سنیا جے بہتے یار پیارے ہوندے تے کچھ ہوندے نمک حرامی او کنڈی پچھے گلاں کر دے کئی مورتے کرن سلامی عرض کردہ پیا مسلمانوں بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا منافق یار دی یاری نالوں ساتھ کتے دا چنگا عرض کردہ پیا مسلمانوں انہاں للہ و انا الیہ راجعون انہاں ظالمان نبی دی آل نال بے وفائی کیتی ہے انہاں للہ و انا الیہ راجعون آزرا دیکھ ایک تو بعد دوسرا ساتھ چھوڑ دے آئے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے دن راتی جو ترس دے دید نو سی آجی انہاں بھی باریاں ماریاں نے جدو قضا چیا کے خدا نے رت بدلی ہنچی اڑ گے مار اڑاریاں نے ناصر مدنی چوٹھائی جگ سارا تاندلے والے آؤ چوٹھائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے عرض کردہ میرے بھائی داؤ چاچا دنیا تو گیا وے اللہ دی قبر نور نہ منور فرمائے اور میں نہ بچیاں لی دعا کرنا میں انہوں نے صبر دے وے بابا دنیا تو گیا ہے میں تے جملہ کماں گا آج را درد مندو عزیزان من جلے سامنے کھڑے نہیں ویکھیا ابن زیاد نے گرفتاری دا آرڈر جاری کر دیتا وے امام مسلم نے دیکھیا وے میرے دونوں شہزادے نے کوفیو جان دے جے میں کون ہوں جدے واسطے مرن واسطے بیعت کی جے آج دروازے بند کر لینے مگر ایتھے میں ہاتھ جوڑاں گا دونوں شہزادیاں نو نال لے آئے آندے نے قاضی جی آ میرے 2 بچے نے مدینہ پاک بھیج دیا جے میں تے جملہ پیش کراؤں اپنے بچیاں کے ہاتھ جوڑ جاواں پترو ماں باپ نو موت بھی نظر آندی ہوئے تے اپنے بچیاں دا سوچ دینے موت سامنے بھی ہوئے اولاد دا سوچ دینے تو 9 انچ دی دیوار تے نال دے کمرے ماں دا پتہ نہیں لیندہ باپ دی خبر نہیں لیندہ مگر واہ مسلم تیری عظمت تو قربان جاواں آل محمد دا سپیرے 2 بچے گل نہ لائے نے تو 9 انچ دی دیوار نہ اپنے ابو دا پتہ نہیں کردہ ماں دی خبر نہیں لیندہ باپ ہوندہ ہے دونوں بچیاں نو گل نہ لائے آؤ میں تانو چھوڑا ماں کسے دے حوالے کارا ماں خود مر جاندے نہیں اولاد دا درد برداشت نہیں کر دے شالا مرن باپ
ماشاءاللہ مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم نہ مانے یتیمہ تائیں دنیا اندر سینے کون لگاوے دونوں شہزادیاں نو نال لے آئے آؤ بچے آؤ میں تانوں کسے دے حوالے کراواں مرن لگے بھی ماں باپ پتراں دا سوچ دینے مرن لگے ماں دی میریاں تیاں لی بوئے کھلے رکھے میریاں تیاں لی بوئے کھلے رکھے آجے پترو میرے چھوٹے نو جنجے لے کے چڑھا جو نبی کریم نے فرمایا سی میری تی فاطمہ میرے حسن حسین نو نانا یاد نہ میں جملہ کیوں نہ کہاں پیار نہ جن نے مان روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہنی پایا پڑھ کھول کے قرآن کہندہ رب رحمان پڑھ کھول کے قرآن کہندہ رب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو اپو اپنی پر ماں پیاں دا شان وکرا وکرا ماں پیاں دا شان وکرا وکرا ماں پیاں دا شان وکرا جنہ تین بولنا تے چلنا سکھایا ہے جنہ تین بولنا تے چلنا سکھایا ہے جنہ تین بولنا تے چلنا سکھایا ہے بھولا وقت جنہ تین بہت کڑایا ہے تپاں ویچ تیریو چھاں بن جاندے نہیں تپاں ویچ تیریو چھاں بن جاندے نہیں مکہ تے مدینے والی تھاں بن جاندے نہیں آج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا راکھی ڈنگران دی پایا تینو شرم نہ آیا وہ جنہیں اہمیں کرایا تینو لاڑا بنایا واربا تیری کرم نوازی کیا باپ نو جگرے دیتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں لکھا نہ لا دیتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں مرلے نہ لا دیتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں جہاز نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن بارن سٹے وہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے لاکھ منگے ہاں کوئی دارہ نہ دے انہیں بینکی نہ لا دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شیط پوتی ہاتھ سی رکھ دا میں سارے چالا دیتے بڑھڑا ہویا جس دم بابر پترا منجا بوئے تے ڈایا کڈ کر کے جد پتر لنگیا کلیجہ پھٹن کھنڈ کر کے جد پتر لنگیا اینا بابیانو شیر سنیا نہیں جاندہ کیوں اوہ پترو جڑے بیلی نو 20 سال کھوایا ہوئے کنڈ کر کے لنگ جاوے کلیجہ پھٹ جاندائی تے جنو منہ کڈ کے کھوایا ہو جنو گلے تو چوک کے سکے تے پایا ہوئے کھنڈ کر کے جد اج جا کے بابے نو چومیا جے اج جا کے ماں نو چومیا جے 23 سال ہو گئے میرے بابے نو دنیا تو گئے آج تک میرا مکان مکمل نہیں مستری لگ گئی رہندے ناصر مدنی 23 سالاں باپ تو بعد مکان مکمل نہیں کر سکیا تاندلے چے جڑے کوٹھیاں چے بیٹھے جا کے چمیا جے بابے نو بابا آج ناصر مدنی تاندلے چایا دس گیا تو کونے کنڈ کر کے جد پتر لنگیا کلیجہ پھٹن نو آیا جا پترا سخی چاوسیں اساں لکھیا جولی
نہیں پایا جو سوچیا سی تاڑے بارے تسا مل نہیں پایا اللہ جاندہ لفظ سنیا جی میں پیش کر جانا میں لفظ آذرہ دیکھتے آن دینال اللہ جاندہ وے آ لفظ سننے نہیں پتر لے گیا نوان تے تیاں لے گئے اور مائی بابا انج بیٹھے جویں بیٹھے چور جدو کنڈ کر کے پتر لنگ دے نہیں اس ویلے مرنو جی کردا چلیا تیرا یار تے تھوں لنگ جے کنڈ کر کے تے برداشت نہیں ہوندا تے جنہ پالے ہی بڑھاپے دی لاٹھی سمجھ کے ہوئے آج میرا پیغام لے جو جڑے والے امام مسلم دیاں اکھاں چوں آنسو نہیں آندے نے ابو جی مدینے جاندے ہوں راج کسے پوچھ لیا کی کمانگے ہنڈانی لائے فائن لائے راجون جلے امام مسلم دی گرفتاری دے آرڈر نہیں اور میں نقشہ بیان کر رہا میں ادھر ابن زیاد نے گرفتاری دے آرڈر دیتے ہوئے نہیں ادھر امام دے دونوں شہزادے قافلے تو الوداع ہو رہے نہیں دروازہ دار العراق قائم تو قافلہ جلے قافلہ چلدا پیا وے رستے دے اندر بچے چل نہ سکے قافلے تو اوجل ہو گئے نہیں رات دا بکھائی ایک درخت دی اور رات گزاری سویرے سورج دیاں کناں نکلیاں ایک بی بی ویکھ دیئے بی بی کون بچے کہہ رہے نہیں ننیا ویرا نام بولی کتے ابن زیاد دے سپائی نامن اے بول دیئے بچے خاموش نہیں اے بول دیئے بچے چپ نہیں بولنا چاندے نہیں مگر ڈرے آؤ خاموش آؤ صورتاں سونیاں نہیں وے شہزادے ہو وے صورتاں دے سونے لگ دے جے سید دے معصوم بچے نہیں صورت دے سونے نہیں سیرت دے سونے نہیں آندھی وے بچے ہو ماں والا پیار دے کے سینے نہ لائے مسافرانو رستے دے دکھیانو وہ شالا کوئی پردیس نہ تھی وے چند مہینے پہلے میرے نہ ظلم ہویا ہوں میں جاننا ہے مہمان بنا کے جدو کوئی ظلم کرے دل تے کی گزر دیئے اے میں جاننا میں اور مینوں کوستو اس دن کربلا یاد آیا ہوں کہ انہاں مہمان بنایا ہوں بیٹا توجہ میرے وال بھی عرض کردہ پیا میں عرض کرنا تیرے دل چ درد نہ ہوئے میں کیا کہہ سکتا میں مگر لفظ بڑے وڈے سی کاش کتے دل دے اندر تیرے درد ہوندا تو اس طرح نہ کردا جملہ بڑا درد والا ہے میں مثال دیتی ہے حد بیتی ہے لوکو حق دی خاطر درد سہنے پیندے نے مصیبتاں آندیاں نہیں پر میں جملہ ایک منٹ واسطے سمجھاؤن لگا ہے جنہاں کربلا چ سجدانو بلا کے دھوکھا دیتا ہے سامنے بی بی عورت ذات ہے بچیاں پیار کیتا ہے ایتھے میں بچیاں دے سر تے ہاتھ رکھ کے پیار کر کے گل نہ لاواں بچے گل من دینے بیٹا توجہ میرے وال پیار کرن گے میرا رس جان گے من جان گے غصہ چھڑ جان گے ایتھے جملہ ہے بچے نہ جی پیار دے پکھے ہوندے نہیں گل نہ لائے وے بچیو ماں والی لوری دیکھ کے پوچھ دیئے وے بچیو تسی کون بی بی کی پوچھ دیئے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے ایتھے پرائمری سکول دا ماسٹر ہوئے بچے نو کہے فیس لے آؤ نہیں آیا پھر لے آؤ نہیں لے آندی تیجے دن تھپڑ چوکدا ہے کلاس ویکھ دیئے بچے نو پین لگا ہے تھپڑ رو پیا ہے اکھاں ڈول پئیاں نہیں ساری کلاس رو پئی ماسٹر دا ہاتھ روک گیا بچے آؤ میرے کول آؤ کیوں نہیں لے آندی آدھا ماسٹر جی اسی یتیم ساڑی ماں لوکا کر کم کر دیئے ساڑا پیٹ پالے یا ساڑی فیس دے ہوئے لوکو پیدا کرنے والے دی قسمیں ماسٹر آجدہ ہوئے سر تے اترا کدوے گا نہ رو تیری پھٹی بستہ میں لے آواں گا فیس میں دے واں گا گل لا لوے گا لوکو تیرا میرا درد دینا یتیم بچے نہیں مسلم دے شہزادے نہیں ذرا لفظ سنیا جے بڑی درد والی بات ہے آدھے بی بی اسی مدینے دے مسافر آؤں ساڑا حسب نسب بڑا اچھا ہے آدھی وے کوئی نان کا داد کا دسو بی بی کی پوچھ دیئے
علی کا گھر بھی کیا گھر ہے، وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ آدھے بی بی کی پوچھ دیئے لوکا دیاں جادو اجڑن تیاں ٹور جا دیاں نے پکے، لوکاں دیاں میں سسا کے ہاتھ جوڑاں گا پینو جنہ دے پرا رسے ہون ماں رسی ہوئے کدی مینا نہ دینا کیوں؟ ناصر مدنی ہاتھ جوڑ دیتے نے، لوکاں دیاں جد اجڑن تیاں میں کئی لڑائیاں چوے کے آندی پچھلیاں نو لے آؤ نہیں پینے خدا دا کہر نہ کتے آ جاوے جدا کوئی نہ ہوئے او دا خدا ہندائی، لوکاں دیاں جد اجڑن تیاں ٹور جاندیاں نے پکے، میں اجڑی اے اکھاں رو رہیاں نے ہزاروں کتار رو رہیاں نے ماما رو رہیاں پرا رو رہے، ذرا لفظ سنیا جے لوکاں دیاں جد میں تاندلے چ رو پہ آئیں تو مسجد دے فرشتے رو پہ آئیں جڑے تپ دی رہے تے مسلم دے بچے کھڑے ہونگے تے بی بی گل نہ لائے ہونگے، لوکاں دیاں آخری باتاں نے لوکاں دیاں ہن درد نہ سن دے جاؤ، لوکاں دیاں جادو اجڑن دیاں ٹر جاندیاں نے پکے، میں اجڑی کس پاسے جاواں سورے رہن پکے، وفادار بتیجا بولت سی اج پھپیاں دا پیار نہیں ملیا، ابو دا پیار کھس گیا وے، ویران دا پیار مک گیا وے، سارے پیار سید دے مک دے جارے نہیں، گل نہ لایا بی بی اسی یتیماں گھر لے گی نلایا دلایا سلایا ادھی رات دا بکھائے، ہائے ابو جی ابو جی ابو جی بچے بڑبڑائے، ہائے ابو جی آج بھی پہنا دیئے وے ویرو ویر نہ پائے جے وے ویرو باپ نہ پائے جے، پائی نیا جے لفظ سنیا جے وارث دے بچیاں نو پوچھو جنہ دے بہت ہو گئے انہاں نو پوچھو ذرا لفظ سنیا جے ابو نو نہ پائے جے، آتے پائی عبداللہ زرگرے پوچھیا جے باپ نو نپے آئے نا کیویں درد نہ نپی دائے، ذرا لفظ سنیا جے پہنا رو پیندیاں نہیں پھپھیاں رو پیندیاں نہیں ویر نو نہ پائے جے، جڑے اسلام جی سیدادے نہیں ہار سٹیا میرے گھر چے شور کا دائے آندھی وے سو جاؤ وے گوانڈیاں دے بچے نہیں ہار سٹیا دیا جلایا ویکھیا ننیاں صورتاں نہیں گل نہ لایا مینا جی حارس دی بیوی نہیں حارس اگے بڑے آئے آندھی وے نا دسیا جے وے اے دنیا دا لال چیجے ابن زیاد کو لے جائے گا انعام دی لالچ دی خاطر ابن زیاد نے انعام رکھے آوے سید دے بچے نہیں، میں سوال کرا گا اور ظالم بھی جنگ اندر بچیاں تے ظلم نہیں کر داؤ، میرے نبی نے مکے اندر فتح مکہ تے اعلان کیتا عورت تے ہاتھ نہیں اٹھانا، ضعیف تے ہاتھ نہیں اٹھانا، بچیاں تے ہاتھ نہیں اٹھانا، جڑا ہاتھ کھڑے کر دے وہ دیتے ہاتھ نہیں اٹھانا، جڑا کعبے وڑ جاوے وہ دیتے ہاتھ نہیں اٹھانا، جنگاں دے بھی اصول ہوندے نہیں، ہار سامنے کھڑا ہے تھپڑ مار کے کہندا ہے کون جے آندے نہیں اسی مسلم دے بچے آں، حارس دی بیوی دیاں ہائی نکل گئی آؤ بے بدبختہ بے نام ماری قرآن نہیں پڑھے آؤ انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت، کاش کتے آل محمد دا درد ناصر مدنی واقعو تصور دی دنیا چ جا کے سنے، ایک پاسے آل محمد دے بچے ہون، ایک پاسے قرآن دیاں ایتاں ہون، ایک پاسے تھپڑ واجدے ہون، آدھی ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورکوں کو زمین پر نہ گرا، بس ارے بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پا تم غمگین، ہاتھ جوڑ کے شیر سناواں کیوں بھئی تیرے پرہا دا بچہ ہوئے
तेरे सामने आवे तेरे पुत्र नूं थप्पड़ मारे तू भरा नहीं वेखदा भतीजे नूं मार देना गुस्सा आ जांदा है ना। मैं सवाल करांगा ओ सैयद दे बच्चियां दा क्या कसूर है? ना कोई गाल कड्डी ना डाका मारिया ना किसी दी इज्जत लुटिया सिर्फ एहो गुनाह है आले रसूल है हुसैनी है हुसैन इब्ने अली दा मनन वाला है हुसैन नाल सच्ची प्यार दी दलील रखण वाला वे। आओ पूरा वाकया करबला नक्शा बना जावांगा सामने खड़े नहीं आंदी है जरा तो जी जो मेरे वाल कहंदी होएगी वे ना मारी आंदी कुरान नहीं पढ़िया कुल्ला असालुकुम अलैहि अजरन फिल मुअद्दता फिल कुरबा लोको जरा सुनिया जे किन्ना नु मारदा है आंदी अरे सैयद है तमाचे न लगा कुरान के वर्कों को जमीन पर न गिरा बस अरे बस जमीन सहमी जाती है वो देख मुझे पाव तमगमगी नजर आती है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन मजलूमा ने करबलाते कितना जुल्म होया वही दोनों शहजादे शहीद होने लगे नहीं हार सके बड़े आई बड़ा बोले आओ ओ एक मेरी गल मन कहंदा बोल आंदा पहले मेरे ते वार करी कहंदा क्यों कहंदा नन्ने वीर दा लाशा वेख्या नहीं जाना तू भरावां नाल नीयां तो लड़ पैना तू भरावां नाल मीटर तो लड़ पैना तू भरावां नाल वीरा दुकान तो लड़ पैना तू भरावां नाल लख तो लड़ पैना में वीरा दुनिया च वीर वीरां दे दर्दी हुंदे वीर वीरां दियां बावां ओ बाप सिरां दे ताज मुहम्मदी मावा ठंडियां छावा अज हाथ जोड़ांगा जाके वीरां नूं जफ्फा पा लो भरावां नूं गल ना ला लो आंदे ने आ नन्निया वीरो जरा गल लग जाओ तेनू वड्डा वीर प्यो फड़ के विखा दे। कई वड्डे भरा सारी उम्र प्यो बन के विखाउंदे छोटे शरीक बन के विखा देंदे ने वड्डियां भरावां दे मान तोड़ देंदे छोटे भरा वड्डियां भरावां दी धीआं छड्ड के पुत्र बाहर विआह लैंदे वे भरा वड्डे नूं गरीब समझ के अखां तो घेर देंदे। अल्लाह जानदा वे दर्द वाला है जेड़े वेले वड्डे ने छोटे नूं गल ना लाया है आंदे लै ओ वीर हवाले रब दे ओ मेले 4 दिनां दे भरा दी मंजी तोड़नी बड़ी औखी ते भरा सिभाउंदा वेखना किड्डा औखा होएगा। कहंदे ने लै ओ वीर हवाले